کملی والے کریم نبی، مہربان نبی، رحمت للعالمین نبی جبریل آئے، مولا جنہوں لین واسطے آیا وہاں او سونا تے لمبی چادر تان کے لیٹے ہوئے ہیں، مولا آواز دیا دروازے نو ہلاواں، جے کمیں تے یار دیاں زلفاں وچ ہولی ہولی انگلیاں پھیر کے کما کم کم یا حبیبی، قدرتی آواز آئی جبریل، محبت کا ایک انداز اے بھی یہ، پر نہیں انج نہیں جگانا، مولا پھر جگانا کیویں میں؟ فرمایا محبوب میرا وے، جگان دے طریقے بھی میں دساں گا، میرا محبوب ہے، اج یار نو انج جگا انج بلا کہ ادب دی بھی انتہا ہو جائے تو محبت دی بھی انتہا ہو جائے۔ یا اللہ طریقہ کار کی ہوئے گا، قدرتی آواز آئی یا جبرائیلو قبل قدمی ہے، انہاں نور تے کافور والے لبانو یار دیا پیر دیا تلیاں نال مس کر دے، فرشتیاں دا سردار 1,24,000 کمو پیش نبیاں دا صحابی، تورات دا حافظ، انجیل دا حافظ، قرآن دا حافظ، زبور دا حافظ، ملائکہ وچ اللہ دا رسول، آدم تو لے کے کملی والے کریم نبی تی کری ہر پیغمبر وال اللہ دا پیغام لے کے آن والا، معراج والی راتی نوریاں دا سردار، بشراں دے سردار دے پیر پیا چمدا وے، کملی والے دے پیر پیا چمدا وے، نبی کریم دے پیر دیاں تلیاں نال اپنے نوری تے کافوری لبانو جوڑیا ہویا وے، جبریل کی مزہ پایا وی، جبریل کہندا دنیا والیو نہ جنت نہ جنت کی ایک کلیوں میں پایا مزہ جو محمد کی تلیوں میں پایا، میں کائنات دا ذرہ ذرہ ویکھیا وے، زمین و آسمان ویکھی، مشرق و مغرب ویکھیا، شمال و جنوب ویکھیا، میں جنتی ہر لذت بار جانا وا، لیکن حقیقت وے نہ جنت کی کلیوں میں پایا مزہ جو محمد کی تلیوں میں پایا۔ کملی والے دے جسم دے اندر ٹھنڈک نے سرائش کیتا، رحمت للعالمین نبی نے پہلو بدلیا، جبریل پھر چمدا وے، سرکار نے پھر پہلو بدلیا، جبریل پھر چمدے تے کملی والے نے اکھ کھول کے پوچھیا پیر چمن والیا کون ہے؟ تے عرض کی تی جبریل تلیاں نو چم کے اٹھو آقا رب دا پیام آ گیا سواری لئی در تے برا کیا تے واگاں پھڑنے لئی غلام آ گیا۔ آقا اٹھو سواری آ گئی ہے، غلام آ گئے، فرشتے نال نے، اللہ پیا بلاؤں دے، رب ملاقات دا مشتاق ہے، نبی کریم اٹھے زمزم نالو سل فرمایا، جنتی جوڑا پہنیا، سر تے امامہ رکھیا، بن سور کے شب اسرا دے دولا، کائنات دے صدر اج اپنے ملک دے دوجے صوبے دی سیر نو جا رہے نے۔ کملی والے سواری تے بہ گئے، میرے ویرو جدو کسے نو اتنا بڑا اعزاز ملتا ہے،
گراں والے کہندے نے واہ واہ میں تقریر پیا کرنا وا تسی کہہ رہے ہو سبحان اللہ میرے ویرو کسے دا پتر گھوڑی چڑھے دولہا بنے اتنا بڑا انعام مل جائے اتنی بڑی پارٹی مل جائے واہ واہ سبحان اللہ ماشاءاللہ دے نعرے وجدے نے کملی والے رات دی تاریکی ہے غلام ستے ہوئے نے اپنے نیو بھی خبر کوئی نہیں بیگانے بھی لیٹے ہوئے نے دن دا چانن بھی نہیں 27 راتے گپ انہیرا وے آئے کدے کملی والے دا کوئی قریبی ہوندا ماں ہوندی بابا ہوندا دادا ہوندا واہ واہ سبحان اللہ دیاں صداواں بلند ہوندیاں رب تعالیٰ نے کیا محبوبہ کسے نو ماں کوے بابا کوے برادری کوے یار تے سنگی نعرے مارن محبوبہ سواری تے تو بے جا تے کہ میں رب رحمان دے نام سبحان اللہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ اکبر پاکی او ذات جڑی لے گئی اپنے بندہ خاص مسجد حرام تو مسجد اقصیٰ وال اپنیاں نشانیاں بکھانا مقصود ہے عظمتاں والی مسجد حرام برکتاں والی مسجد اقصیٰ دو میں مسجداں شان والیاں نے قدرتی آواز آئی محبوبہ میرے ول بھی آنا میں چاہنا ماں تیرا سفر بھی میرے گھروں شروع ہوئے آ جانا مقام حتیم دے اندر کملی والے ہاں ہانی دے مکان چوٹھے مقام حتیم چلے گئے خانے کعبے دا حصہ وے 4 کونے نے ایک جناب حجر اسود والا ایک رکن یمانی والا ایک رکن شامی والا ایک رکن عراقی والا رکن شامی تے عراقی دے درمیان جڑی چھوٹی دیوار ہے اے اندر دا حصہ مقام حتیم ہے رحمت دا خانے کعبے دا پرنالا بھی اسے جگہ تے پیا گرد ہے قدرتی آواز آئی محبوبہ آجا آجا رحمت للعالمین نبی سواری تے بہ گئے ہماما تے فضاما ویکھ رہیاں نے کائنات دا ذرہ ذرہ مشاہدہ پیا کر دے اللہ دا حبیب جا رہے در یتیم جا رہے وے رب نال ملاقات واسطے جا رہے وے جبریل نے مہارا پکڑیاں ہویاں نے ہاں ہاں میرے ویرا ہاں ہاں میرے ویرا حورو غلمان دائیں بائیں جناب کملی والے دے نال براتی بن کے جا رہے نے تے کہن والا کی بیا کہندے باغ عالم میں بادے بہاری چلی سرور اللہ باغ عالم میں بادے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے اور جذب حسن طلب آج کی رات ہے دائیں بائیں فرشتوں کی بارات ہے سر پہ نورانی سہرے کی کیا بات ہے شاہ دولہا بنا آج کی رات ہے
والے دی سواری جا رہی ہے، مسجد حرام تو نکل پئی، مسجد اقصی وال جا رہی ہے، تے رحمت للعالمین نبی ملک فلسطین مسجد اقصی پہنچے، ہائے جاگ سچ پہنچے، محمد پیارے نبی سب کھڑے نے انتظاری چ سارے، تے آدم نے فرمان نبیانو کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا۔ آدم علیہ السلام پیچھے، داؤد پیچھے، سلیمان پیچھے، یحییٰ پیچھے، زکریا پیچھے، ہارون پیچھے، یعقوب پیچھے، یوسف پیچھے، اسحاق پیچھے، اسماعیل پیچھے، ابراہیم پیچھے، عیسیٰ پیچھے، سارے نبی صفا بنا کے مقتدی بن کے کھلوتے نے، تیرا میرا نبی مصلی تے امام بن کے کھلوتے ہیں، پھر کیوں نہ کبھی یہ کی نہ کیتا یار نے، ایک یار واسطے کی نہ کیتا یار نے۔ نہیں مزہ نہیں آ رہا، سٹیج والے بول رہے نے، تلویاں دی آواز نہیں بھی آندی، جڑے یاراں والے ہو، یاراں والے ہو، جنہ دا کوئی یار ہے، اگر سچا وے، پکا وے، اخلاص والا وے، میں یار دی گل بیا کرنا وا، گھر مار دی گل نہیں بیا کردا، میں ادی گل نہیں بیا کردا، جڑا مطلب واسطے وے، نا میں سچے یار دی گل بیا کرنا وا۔ حضرت میاں صاحب عارف کھڑی بولے، آپ فرماندے چنگی مندی ہوئے سجنا کولو تے سہ واری ہو جاندی، پر یار یاراں دا اوے گلا نہیں کرے دے، ہوندی اصل پریت جنہاں دی، یار یاراں دا گلا نہیں کر دے، یار ہائے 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 یار یار میں عرض کیتا کہ انج نہیں تو میں نے جبوں یار پھرنے پہ، ہاں مطلب واسطے اور یار نہیں ہونا جی، وہ کسی کے آکھیا کہ پتہ نہیں یہ کہنا شعر ہے، فراز نہ تم تکلف کو بھی اخلاص سمجھتے ہو فراز، دوست نہیں ہوتا ہر ہاتھ ملانے والا۔ یہ نہیں کہ تھوڑا یہ جناب کوئی بندہ اٹھ کے یا تھوڑا یہ تکلف کر کے مل پوے تو یار ہی ہونا، نہیں یار کوئی ہونا۔ اٹھ دلاں چل ڈھونڈن چلیے تے گھر بیٹھیاں سجن نہیں مل دے، اوے بن تکلیفوں نہیں ملے دے، ہوندے جیڑے محرم دلاں دے، کئی وقت نے اپنے مطلب نے ہونے جی، لیکن کئی اخلاص والے ہونے حقیقت، اور میں ہن کئی چہرے ویکھ رہا جی، او جھوٹ تو اگے سنگی آیا میرا، او پیچھے بیٹھا ہوا اے بھائی جوید ہوری ادو دامے اڈیالے تو آئیں، اور کئی میں چہرے ویکھ رہا دور جناب، اے محبت لے کے، اخلاص لے کے، پیار لے کے جی آ، اور پھر اے جڑی حضور نہیں محبت ہے جی، حضور نہ پیار ہے، حضور نہیں یاری ہے، اے یاری ہووے، اے جڑی یاری میری یاری نہیں، اے کملی والے نے پیار نہیں یاری ہے، تے کچا رنگ للاریاں والا
اوے چڑھدا لیندا رہندا جے لمنی زبان وچ میاں صاحب للاری آخنے چادراں ٹھپڑے والے رنگ ساز جی اے ہن جڑی زنانیاں دوپٹے رنگوانیاں نے انہاں بھی تسی انہاں نے ضمن وچ پا سکدے ہو رنگ ساز جی رنگنے والا کوئی چیز ہے کچا رنگی اوے للاریاں والا تے چڑھدا لیندا رہندا رنگ محمد تے چڑھیا کدی نہ لیندا گلا میرا انج بھی خراب ہے تے پانی پوا پوا کے ماں مار سکسن وہ بندہ کہیں نہیں گھر میں مان گیا نا تو انہاں پانی وات پانی اسا کہو مہربانی کرو ماں روٹی نہ نواڑا دیو پانی پھس گیا اللہ اکبر سبحان اللہ اے سرکار نہ رنگ جی جڑا چڑھ ونجے تا پکا پیڑا وے کدے لاندا جی پر یاری سچی ہوئے حضرت حضور قبلہ تاجدار گوڑلا فرمانا کہ نانی یار ہزاراں مل دے جانی یار نہ کوئی اے نان کھاونے والے بہت تساں اللہ پوسن میں نے جڑا مل سی یار ٹھیک ہے اے بانے اوڑلے تے چھولے چ نان مگا نظر ٹھیک ہے لیکن دلے نہ جڑا محرم ہونا او کوئی ہونا جی کوئی سچا جڑا دوست ہونا آئے جلی چھوڑے والی عامر بیٹھا باپ تیری فرمائش آ گئی بھائی جلی چھوڑے والی تے ککھ چھڑیا اسی نا پلے شالا یار نہ وچھڑے تے یار نہ تھی ونے کلے جے کر یار نظر نہ آوے تے کی کرنا اساں جی کے نصیر بہارا یاران نال نصیر بہارا تے یاران بعد اندھیرے پڑھیے لا الہ الا اللہ لا الا اللہ پڑھیے لا الہ الا اللہ لا الہ جی میرے بھائیوں میں کی عرض پیا کرنا وا کہ کملی والے مسجد اقصی وچ پہنچ گئے نبی تیار ہو گئے حضرت آدم نے کیا امام آ گیا وے صفا بڑھا لو میری گلاں او سمجھے گا جڑا قدر والا وے بے قدرے نو کوئی پتا نہیں ہاں قدر والے اس قدر تے میرے حضور تاجدار گوڑلا بولیاں فرماند نے واہ قسمت جدے ساری اتے تمو یکتائی دا تانیاں کملی والیا تیرے جیا مقدراں والا تے ماواں نے گھٹ جنے
नसीर की उस दी जेड़ा रब्बों ही बनिया ठने बुलूगियत दे करीब आया लड़कपन जुनाब छून लगा जुलेखा ने दरवाजा बंद कर दिता कुंडियां लगा दितियां अल्लाह दे नबी नू कहंदी ए वे यूसुफ उरिया अल्लाह दे नबी ने कहा बीबी मैं तेरा इशारा जान गया वां पर तू नहीं जानदी मैं ओ नहीं आ जो तू समझदी पई है जुलेखा कहंदी है यूसुफ जाएगा किधर दरवाजे बंद ने घर मेरा वे आर्डर मेरा चलदा वे अल्लाह दे नबी ने कहा बीबी कहंदी ठीक है पर तू नहीं जानदी बस मेरा इरादा करन दी देर है मेरा रब आपे ही दरवाजे खोल देवेगा जुलेखा कहंदी है यूसुफ हुक्म मेरा वे मनना पवेगा अल्लाह दे नबी ने कहा नहीं बीबी मैं ताबेदार हां तेरे घर दा निमक खाना वां पर तू जानदी नहीं मैं ओ नहीं आ जड़े निमक हरामी होंदे ने मैं तेरे घर दा निमक खादे मैं हलाली मुलाजमा विचों आ तेरे खामद ने मैनू पुत्र बना के घर विच रखिया होया वे नी बीबी मैं आप भी नबी आ मेरा अब्बा भी नबी है मेरा दादा भी नबी है मैं नस्ल दर नस्ल पाक हां मैं उन्हां विचों नहीं हां हाँ हाँ मेरे वीरो अल्लाह दे नबी दौड़े दरवाजे खुल दे गए आखिरी दरवाजे ते पहुंचे जुलेखा दा खामद भी आ गया औरत बदल गई नाराज ना होवियो सारियां औरतां इंज नहीं होंदियां पर कुछ जदों बदल जांदियां ने शेरां जै जवानां नू मरवांदियां आपे रोके झट सचियां हो जांदी मैं एक गल वैसी की थी भाई आम जरनल सारिया ने हाँ जी जी जड़िया मावा भैड़ा भी सुन रही हो भाई नाराज ना हो सो हाँ मैं तो तकरीर करके चला वैसा मतलब पिछू कुटनी गिन की खालिद नहीं सकती आ भाई दस अगू बुरा से इस मौलवी जी मैं वैसे करके थी ये शेरा जै जवाना नू मरवांदियां आपे रो के झट सचियां हो जांदियां सारिया नहीं गल औरत बदल गई औरत कहती है तकिया ही घर विच रखे होए दे कम अल्लाह दे नबी ने अर्ज की मौला तू दिलां दे भेद जानना वे मौला तू दिलां दे भेद जानना वे मेरे नाल की वही कर दिए कुदरत दी आवाज आई मेरे नबी गम ना कर मेरी शाने वनहनो अकरबो इलैहि मिन हब्लिल वरीद मैं शारक तू भी नेड़े रहना वा नाले मेरा कब्जा कुदरत इन्नल्लाह अला कुल्ले शैइन कदीर मैं हर चीज ते कादिरा गम ना कर जड़ी इल्जाम पे लांदी है इदे ही घर विच रहन वाले मासूम बच्चे कोलो तेरी पाक दामनी दी गवाही देवांगा गम ना कर मैं तेरे नाल आ मेरे वीरो वक्त ने पलटा खादा वक्त गुजरदा गया अजे होर वक्त दिया बदलदा है ओई बेकदरे जिना खोटिया दिरमा तो वेचिया दिरम सी पर बाद विच खोटे निकल आए हाँ हाँ भिरा नू वेचिया पहले जुनाब मार के खूह विच सुटिया हाँ ज़ियादती कीती हुण वेच भी दिता वक्त ने पलटा खादा भिरा बड़ियां चंगियां चीज़ां होंदियां ने कदर करियो अज इन्हां दा भिरा भी चुल गया इस महफिल दा बानी हाजी वहीद चला गया वे मैं सलाम पे अर्ज करना वा अल्लाह उन्हें कबर दी रहमत ते बरकतां दा बुक्का नूर बना देवे भिरा चंगियां चीज़ां होंदियां ने क्योंकि भाई भाइयां दे दुश्मन वेखे ते भाई भाइयां दियां बावां प्यो सिरे दा ताज मुहम्मद मावा ठड़ियां छावा
قدر کریو دولت پھر لا پوسنے گڈی چلی گئی اور مل جائے گی جی جی گڈی چلی گئی اور مل جائے گی جی گڈی چلی گئی مل جائے گی زمین چلی گئی مل جائے گی میرے ویرو مکان چلا گیا مل جائے گا جی جی مکان چلا گیا مل جائے گا جائیداد چلی گئی مل جائے گی سنگی چلا گیا دوبارہ مل جائے گا پتر مر گئے نے امید رکھو اللہ اور چاہ دے گا زنانی چلی گئی نے امید رکھو اللہ اور چاہ دے اس نے پر سنگیو میں اکثر کہنا ہونا ماں پیو سنگ جمے بھیڑا بھرا دوبارہ نہیں مل دے ایکو واری لب دے نے قدر کر سو ہاں ایک واری لبنے نے ماں پیو تے سنگ جمے برا اور ماں ادو بزرگاں اشارہ کیتا جی ماں پیو تے گال کر سن اگو جان سو تا قدر علی میں تو کیونکہ انہوں ڈیوٹی لاج چھوڑی جڑی میری توفیق ہے میں بول سا انشاءاللہ پر قدر کر سا ہائے ہائے بے قدرے نے وقت نے پلٹا کھا دیا اوئی بھرا مصر وچا گئے نے خود دے رون دا مل پاوانگا میں انہاں پتراں وچوں نہیں ہاں جڑا ماپیاں دی خدمت نو اگنور کر دے وے بھلا دے وے وسار دے وے میں چنگیاں پتراں وچوں ہاں حلالیاں وچوں ہاں میں مل پاسا بے دے رون دا ہائے رونا دل دی میل گواوے تے نالے وچھڑے یار ملاوے اوے قسم خدا دی رومن والا کدے بے مراد نہ جاوے کدے آتے صحیح نہ روتے صحیح نہ رات دی تاریکی وچ کدے جبین جھکاتے صحیح نہ مالک کہندا ہے آنا آنا میرے بندیا کیونکہ پچھلی راتی رحمت رب دی اوے کرے بلند آوازاں بخشش منگنے والیاں تائیں تے کھلا ہے دروازہ میں رون دا مل پاواں گا ہاں ہاں میں رون دا مل پاواں گا میرے ویرو بھرا کہندے ویرا تو کی مل پائیں گا فرمایا ابا میری جدائی وچ روئے میری محبت وچ رون دے رہنے اکھاں چو اتنا پانی نکلے سفیدی آ گئی ہے اے لے جاؤ میری قمیض اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابیات بصیرا پیار نال کہہ دیو سبحان اللہ اے سنگی جڑا خوشبو ہے پانا ذرا اس نے بھی خیال کرے بھائی میں تا اس واسطے اس نے اعلان آکھیا کہ اس منٹ تے نہیں پائی اساں پتہ بھئی پاسا تے مولوی صاحب نے گلا بہ ویسی سیاںا بندہ تے بعد میں نہ کام ہے کچھ نہیں سفارش کرنا ہائے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابیات بصیرا لے جو میری قمیض جا کے ابے یعقوب دی اکھاں تے رکھ دینا بس قمیض لگن دی دیر ہوئے گی گئی ہوئی نظر واپس آ جائے گی قمیض مصروں پئی روانہ ہوں دیئے اللہ دے نبی کنان وچ بیٹھے ہوئے نے اپنے آپ پوتریاں تے دوتریاں وچ بہ کے کہنے او میرے گھر والو آج مینوں اپنے وچھڑے ہوئے یوسف دی خوشبو آ رہی ہے
آ رہی ہے مینوں وچھڑے ہوئے یوسف دی اس دیہاڑے یعقوب نبی نے تے خبراں غیب سنائیاں اج پیارے سجنا واللو مینوں سرد ہواواں آئیاں عرض کی پیا کرنا وہاں بے قدریاں تے قدر تو بات نکل گئی ہے میرے ویرو معراج والی راتی تیرے میرے نبی نے امامت کرائی ہاں ہاں امامت کروائی سارے نبی پیچھے کملی والا مصلی تے امام بن کے کھلوتا ہویا ہے میرے ویرو سلام پھیریا ہر نبی واری واری ملاقات پیا کر دے انہاں ملاقات کرن والے ہمیں جدوں واری ادھی آ گئی جڑا چہرے تے نقاب پان والا ہے جدے اتی اللہ نے 9 حصے حسن خرچ کیتے سونا نبی شانہ والا عظمتہ والا او نبی جدی قوم تے کہتا آ جائے عرض کرے مولا قوم بھکھی ہے آواز آئے میرے نبی اے حسن ایویں تے نہیں نہ دیتا ذرا چہرے تو نقاب اٹھا دے قوم نو کہے آ جاؤ جڑا بھکھا تینوں ایک جھلک پیار نال ویکھے گا 3 مہینے آتی کر بھوک نہیں لگے گی جی جی اللہ نہیں دین سی نا جی اے جڑی بھوک ہونی نا اے اسی دفعہ اپنی زبان وچ 2 پلے استعمال کرنے نا ایک تا سونا ہوئے تو ادھی بھی آکھنے یار بہوں سونا تکیا بھوکی لے گئی تے ایک ماڑا راج کے ہونا تے ہنے عباس عباس یارا خدا نہ خوف کر چپ کرا یارا تکیا بھوکی لے گئی اسی دوں وچ استعمال کر وینے ماڑے واسطے بھی آکھنے بھوک لے گئی تے چنگے واسطے بھی لیکن میں اس چنگی نہیں گل پیا کرنا کہن والا بھی کہندا 3 مہینے اوے خلقت رجی تے ویکھ یوسف کنانی اوے جنہ نبی محمد تقیا اترجے دوئی جہانی صرف او نہیں رجے بلکہ او نبی جنوں قوم وے کے 3 مہینے آتی کرا جاوے او بھی معراج والی راتی جدو تیرے میرے نبی نو تک دے عرض کر دینے کملی والیا بے شک حسن زیادہ میرا کملی والیا میں بہت سونا اللہ جے ماں سونا بنایا پر آج تو تکیا تے اپنے حسن دا مان ٹوٹ گیا جی اوے تو نہیں تکیا اجے محبوب میرے نو جنوں ویکھ کے چن شرماوے دن چڑھیاوے جیو مکتوں نقابے اٹھاوے جیو سیر چمن نو جاوے سارا گلشن سی سے نواوے جے ہتھانو پھلاں وچ رکھ دے ہاتھ نال پھلاں رال جائے بجلی ڈردیاں چمک نہ مارے جیو متھے جوڑی پاوے جیو پیر زمین تے رکھ دا تے دھرتی لپ دی جائے جے وال کھولے زلف اپنی دا
تیرا ہی راہ بھول جاوے اے توبہ ایڈا حسین مائی دا جدی جال جلینا جاوے کملی والیا بے شک حسن زیادہ میرا اے سارے جہانا نالوں پر نہیں زیادہ اے قیمت میری آقا تیریاں زلفاں نالوں ایک کیڑی ظلم دا ذکر ہو رہی آوے ہاں ہاں ادھر میرا پیر گولڑے والا بھی ذکر بیا کر دے ظلم دا عرض کر دے نے حبیبی یا رسول اللہ کوئی ظلفاں چھلے وے چھلے اے سارا جگ پاؤں سونا میرے مدنی تو تھلے وے تھلے حبیبی یا رسول اللہ کوئی مغزی چولے دی اے بریانو گل لاؤنا اے عادتی ڈھولے دی حبیبی یا رسول اللہ کملی والے کوئی مثل نہیں جانی دی رب آپ قسم جاوے او دی چڑی دی جوانی دی کوئی مثل نہیں ڈولنے دی چپ کری میرے علی اتھے جانیوں بولنے دی وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر میرے کملی والے کریم نبی دے غلاموں رات دی تاریکی ہے کملی والے نبیان المصافہ کر کے اوپر جا رہے ہیں پہلا دوجا تیجا چوتھا پنجواں چھواں آسمان آ گیا حضور دی شانہ تے ویکھو ستواں آسمان آ گیا آسمانہ دیاں آتا مک گئیاں اگے سدراوے جبریل دا مکان ہے ٹکانہ میں براق رک گیا جبریل ٹھہر گیا کملی والے آگے کون جائے گا نبی کریم فرماندے نے میرے سامنے رف رف آ گیا کالی نما تخت آ گیا میں ادھے تے بہ گیا اگے ودا جاواں جوں جوں پیا جاواں پردے مکدے جا رہے نے اجاب ختم ہوندے جا رہے نے پھر ایک ایسی منزل بھی آ گئی آوازاں پیاں دیا نے محبوبہ ذرا ٹھہر جا تیرا رب تیرے اتے درود پیا پڑھدا ہے اللہ درود بھی پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلا عباد اللہ الصالحین رب تے بندے دے درمیان محب تے محبوب دے درمیان جی جی توفیاں دا تبادلہ ہویا کملی والے لے کے آ گئے سویرے میرے نبی نے بیت اللہ وچ اعلان کر دیتا آج راتی میں اتنی طویل سیر کیتی ہے اللہ نال ملاقات کیتی ہے کفار مکہ وچ طرفاٹ مچ گئی کھلبلی مچ گئی ہو کی گیا وے اسی پہلو ہی کہندے سا نعوذ باللہ محمد جادوگر
دیوانہ میں جھوٹ بول داوے اتنی بڑی جھوٹ جناب یہ نہیں ہو سکدا عقل نہیں مندی شعور تسلیم نہیں کردا ادا کوئی اپنا ہوئے انکار کرے ابو بکر تو بلمانا سے قوم دا وڈیرا میں جرگے دے فیصلے کرن والا میں اے دسنا کوئی کبے آج راتی میں مکے چو فلسطین گیا وہاں مسجد حرام تو اقصا گیا وہاں من لویں گا مڑ کے بھی آیا وہاں ابو بکر پیارے بولے فرمائے انج نہیں ہو سکدا کوئی اگر ایک کبے تے عقل مندی نہیں انہاں کیا پھر جے کدے ایہی گل کملی والا کبے اللہ دا حبیب کبے رب دا مائی کبے واہ ابو بکر تیری عظمت تو قربان جاواں پیارے ابو بکر بولے او ظالمو تساں کیا جے کوئی کبے میرا کملی والا کوئی تے نہیں ہو تے رب دا بندہ خاص ہے تساں کیا کوئی کبے تے کملی والا کوئی تے نہیں ہاں جے کوئی ہو ویا تے اللہ بھی کہہ دے ویا پاک او ذات جڑی لے گئی اپنے بندے نو اللہ فرماندا ہے نہیں نہیں پاک او ذات جڑی لے گئی اپنے بندے خاص نو بندے تے سارے نے جی پر بندیاں وچ فرق ہو نا جی ہاں ہے ادھر بھی آدمی ہے ادھر بھی آدمی ہے ادھر بھی آدمی ہے ادھر بھی آدمی تیرا بھی ایک منہ کملی والے دا بھی ایک تیرے بھی دو ہاتھ نبی دے بھی دو ہاتھ تیرے بھی دو پیر نبی دے بھی دو پیر تمہیں دو اکھاں نال تکنا ہے نبی بھی دو اکھاں نال تکدا ہے تمہیں دو کناں نال سننا ہے نبی بھی دو کناں نال سندا ہے ادھر بھی آدمی ہے ادھر بھی آدمی ان کے جوتے پر چمک تیرے چہرے پر نہیں تو تے میں ہوواں کہ مسیتے بھی ونجاں تو کبھی جتیاں لا چل مسیت پا گارے اونج بھی تیڑا بیڑا برادری نہ کوئی برا مسیرا چاچا اندر کارپیٹ پا چھوڑے تو ونجاؤ کہنا جی مولی صاحب جتیاں ذرا باہر لوے ہونی پوایا ہاں مسیت چلو مقدس ہے نا اندر کمرے بھی کارپیٹ پا وجے تو جتیاں باہر لوا چھوڑے نا ہاں ادھر کملی والا جا رہے ہے ارادہ کیتا ادھر موسیٰ کو تورتے گئے سن اگو آواز آئی سی یا موسیٰ فخلا نالیک جتیاں لا دے مقدس جائے کدھرے آڈر ہی نہ ونجے چنگا میں پہلے ہی لا چھوڑا کملی والے نے ارادہ کیتا قدرتی آواز آئی محبوبہ کی کرن لگئے مولا جتیاں اتارن لگا وہاں فرمایا محبوبہ سڑے جتیاں دے آ جا یا اللہ ادھر کیا سیلا دے منو بیا کہندے آ جا فرمایا محبوبہ او ہور سی تو ہو رے او کلیم سی تو حبیبیں ہے ادھر بھی آدمی ہے ادھر بھی آدمی ان کے جوتے پر چمک تیرے چہرے پر نہیں ان چل میں تینوں نہیں کہہ کہندا ان کے جوتے پر چمک میرے چہرے پر نہیں اب دل میں خود انصاف کرے خود کر ان کے جوتے پر چمک میرے چہرے پر نہیں اور تو رینگتا ہے خاک پری ان کا عرش بری سے گزر تو رینگتا ہے خاک پری ان کا عرش بری سے گزری اب دل میں خود انصاف کر تو بھی بشر وہ بھی بشر اللہ دل میں خود انصاف کر میرے پیارے ابو بکر نے کیا ہو جلے ہوتے کملے ہو تساں کیا کوئی کوے کملی والا کوئی تے نہیں ہاں جے میرا نبی کہندا ہے میں راتی گیا وہاں نا اگر کملی والا کوے میں نہیں میرے گھر دی پوری فیملی گئی ہے
میں تاوی من لواں گا، اے بھی کوئی وڈی گل نہیں۔ میرا نبی کہندا ہے میں آپ گیا ماں، اگر کملی والا کہے میں نہیں گیا، آج راتی رب آپ آیا سی، ابو بکر تاوی من لوے گا۔ یؤمنون بالغیب، جی جی یہ عظیم لوگ ہیں، غیب تے ایمان لے آنا دے پکے تے پختہ۔ ایک کون؟ ابو بکر ہے۔ میرے نبی نے فرمایا لوگو میں جدے سامنے اللہ دی وعدانیت دا اپنی رسالت دا پیغام رکھیا، کچھ نہ کچھ سستایا، سوچی پہ گیا، ابو بکر اوے جنوں میں آکھیا بغیر سوچے میرے ہوتے ایمان لے کے آ گیا۔ ایک کون؟ ابو بکر اسلام دا پہلا خطیب ہے، مکے دے چوک وچ تقریر کرن والا وے، اتنا ماریا کفار نے، 3 دن بے ہوش رہ گیا، 3 دنوں تو بعد ہوش آئی، ماں جناب ہلدی لا کے پتر دیاں پٹیاں بھی کر دیے، ہوش آئی تے کہندی ہے بے پترا کچھ کھا لے۔ ابو بکر بولے میری ماں مینوں اے دسو میرے نبی دا حال کیے، میرے نبی دا حال کیے؟ ماں کہندی ہے پترا مار تینوں پئیے، پوچھدا نبی دا میں۔ ابو بکر بولے ماں مینوں اپنی جان دی کوئی پرواہ نہیں۔ ماں کہندی ہے پترا اکھ تے کھولنا کچھ کھا لے پتہ کرنی آ۔ ابو بکر بولے ماں مینوں قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت وچ میری جان ہے، ادوں تیکر کھاواں پیاں گا نہیں جدوں تیکر میرے نبی دے متعلق مینوں علم نہ ہو جائے۔ اے ابو بکر کیسا بندہ وے، کیسا مومن ہے، میرے نبی دا کیسا یار ہے۔ ہاں ہاں کملی والے نے فرمایا او لوگو ساری دنیا دے احساناں دا بدلہ دے کے جا رہے ہیں، تواڈے وچوں شاید ابو بکر ہے جدے احساناں دا بدلہ اللہ ہی چکائے گا۔ پہلی جنگ بدر ادھر پیو وے، ادھر پتر ہے، ادھر ابو بکر دا بیٹا وے، ادھر پیارے ابو بکر نال نے۔ ہاں جنگ ہو رہی ہے، جنگ تو بعد پتر بھی ایمان لے کے آیا، کہندے بابا جنگ دے دوران میری تلوار تھلے ایک واری تسی آئے، اگر میں کوشش کردا تو نقصان پہنچاندا، پر میں چالتی ہے تلوار کے پیو وے، حیا آ گیا وے۔ میری ابو بکر نے فرمایا اوے پترا کاش دے میری تلوار تھلے تو آ جاندا، قسم رب ذوالجلال دی میں وار خطا نہ کردا۔ پتر کہندا ابا کی پیا کہنا میں؟ ہاں بچیا سچ پیا کہنا وا۔ ابا کیا پتر دی محبت درمیان وچ نہ ہوندی؟ فرمایا پترا میرے درمیان صرف اللہ تے او دے رسول دی محبت ہے۔ تسی بھی عزت کیتا کرو ماں باپ نے، تقریب کیتا کرو جی۔ میرے کریم نبی نے فرمایا ماں باپ دوویں نے یا دوواں وچوں اکے، خوشی نال ثواب دی نیت نال انہاں دے چہرے دی زیارت کرو، اللہ ایک مقبول حج دا ثواب دے گا۔ غلام عرض کر دے آقا جنہ دے ماں باپ چلے گئے ہون، نبی کریم نے فرمایا انہاں دیاں قبراں تے چلے جاؤ، ماں دی قبر دے پیر والے پاسے، باپ دی قبر دے سرانے والے پاسے جا کے جملے اللہ تینوں بھی ثواب مہیا فرمائے گا۔ زندہ نے قدر کرے، چلے گئے نے دعا پڑھیا کرو، فاتحہ پڑھیا کرو، تحفے بھیجیا کرو، مال دے دعاواں دے کلام اللہ دے۔ اللہ کریم پیا کہندے وبالوالدین احسانا، اپنے والدین نال اچھا حسن سلوک کرو۔ بندہ دوڑیا آیا کملی والیا بڑا بڑا گناہگار معافی چاہنے، میرے نبی کریم نے فرمایا کیا تیرے ماں باپ زندہ ہیں؟ کملی والیا ماں ٹر گئی ہے، ابا زندہ وے۔ نبی کریم نے فرمایا جا اپنے باپ دی خدمت کر، او دی خدمت دے بدلے اللہ تیرے گناہاں نوں معاف فرمائے گا۔ یہ گلاں کنے دسیاں؟ رحمت للعالمین،
جس نے میلاد وچ بیٹھے پھر کیوں نہ کما جاواں صدقے کلمے والے تو نبی نوری تاجاں والے تو سونے امت دے رکھی والے تو پڑھیے لا الہ الا اللہ کے لا سرور عالم صلی علی حسن حسین پیارے نے سونے نور نبی دے تارے نے او جنہ دین پیچھے او لوگو جنہ دین پیچھے سروارے پڑھیے لا الہ الا اللہ کے لا یا سرور عالم صلی علی یا سرور عالم آئے قربان جاواں مولا چنگے جے ساڈے نصیب کری ساڈا شافی اپنا حبیب کری جدوں مریے تے کلمہ نصیب کری پڑھیے لا الہ الا اللہ کے لا پڑھیے لا اے صرف میں نہیں پیا پڑھدا میرے کریم نبی دا دربارے ابو جہل کہندے تو اللہ دا رسول ہے اے میری مٹھ باندھے دسنا ہی وچ کی ہے میرے نبی نے کہا اوے جاہلاں دیا پیو اوے جاہلاں دیا بیا اے دس میں دساں کہ تیری مٹھ وچ کی ہے یا مٹھ والی چیز بول کے دسے میں کون ہاں وہ کہندہ ہے کمال ہو جائے میرے نبی نے فرمایا کن نہ لانا مٹھ ابو جہل نے کن دے قریب کی تھی تے مٹھ وچ باندھا کنکریاں وڈے بھی بول کے پہ کہندنے حق لا الہ الا اللہ پڑھیے لا ہاں کافران کے کہندہ سونیا اگر تو اللہ دا رسول ہے او سامنے درخت نہ انہوں کہنا تیرے کل چل کے آوے میرے نبی نے کیا اگر میں کہہ دیا پھر تے گالی مک جائے گی جانا انہوں تو سنیڑا دے تینوں اللہ دا رسول بھی بلوندا وے اتنی گل جا کے انہیں آکی انہیں اپنیاں جڑانوں کھیڑیا اپنیاں پاندانوں ہلاندا نبی دی بارگاہ وچ آوندے تے ٹالیاں وچوں آواز پئی آوندی ہے حق لا اے کلمے نالی میں ناتی دھوتی تے کلمے نال وجائی او کلمے پڑھیا جنازہ میرا او سب کلمے دی روشنائی پڑھیے لا لا الہ الا اللہ محمد رسول اللہ بھائی
اگر نکاح میرا ڈرائیور ہے عامر حافظ تو اساں اگر آواز پہنچ رہی اساں دے بلاؤ سٹیج تے عامر نکاح حافظ ڈرائیور جڑا اللہ تعالیٰ اپنے نبی نا رتبہ تے مقام اتنا بلند کیتا ہے اعلیٰ کیتا ہے عرفہ کیتا ہے کہ اللہ خود فرما رہے ہے کہ میرا محبوب میرے اتنے قریب ہو گیا، اتنے قریب ہو گیا میرا محبوب، بالکل نیڑے آ گیا۔ اس سونے دی محبت وچ اتنی دیر تسی جاگنے رہے ہو، اللہ تعالیٰ تساں عزت دے، خدا برکت فرمائے۔ بھائی خالد صاحب دامے والا تے ڈیری والا دوئیں تے بھائی سعید صاحب ہو گئے، ظفر ہو گیا، نکاح ہو گیا، بہت سارے نام وچ کئی نے بولوے نا، سارے جتنے براون جی محلے والے جنہ جنہ تعاون کیتا اور جڑے چل کے آئے ہو پیار کیتا نے اخلاص کیتا نے، اللہ تعالیٰ سارے اجر و ثواب مہیا فرمائے۔ اللہ تعالیٰ سارے نہیں دنیا اٹھنا نہیں جی، اجے تساں ایک اور میں گل دسن لگا، اٹھنا نہیں، بڑی مہربانی بالکل دل جمی نال بیسو تے اے تکو میں تساں جلدی فارغ کیتا، اے ماں بھی تسی دعا دے سو، اے خالد تے ہویا تے انشاءاللہ اج راتی تھی رگڑا لایا، ہاں کیونکہ اس نے دیا جو آج نے میری روز ہونی تے اے ماں میں تے خوش ہو میں تھوڑی جلدی جان چھوڑی ہن تساں میں ایک اور چیز بھی دے ساں، لیکن صرف دو مصرے جنا آج دو تریہ دہڑا میں نال تے دو ترے واری گلہ بھی کر رہا وہ استاد جی میری نات تو کو نہیں پڑھوائی تے میں آج چاہنا سمجھ میری تقریر تو بعد پڑھے پتہ لگے کتنے پانیے چے آ بھائی عامر اے مہمان ہے بھائی حوصلہ افزائی کر سو، دو شعر پڑھ بھائی، ادھر ادھر آؤ تھے بھائی، شاباش درود شریف پڑھو صلی اللہ علیہ کا یا ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں، ہے تیری عنایات کا ڈیرا میرے گھر میں، سب تیرا ہے کچھ بھی نہیں میرا، میرے گھر میں سب تیرا ہے کچھ بھی نہیں میرا، میرے گھر